وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد وعلى آله بدر الدجى وعلى أصحابه نجوم الهدى أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما وقال النبي صلى الله عليه وسلم أيما امرأة أطاعت بعلها أحصنت فرجها صلت خمسها صامت شهرها فلتدخل من أي باب الجنة شاءت أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم
الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے حضرات مل کے درود شریف. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، عزیزوں، اللہ تبارک و تعالی دی مقدس کلام دے وچوں آیات مبارکہ دا حصہ تلاوت کیتا ہے. مدنی کریم علیہ الصلاۃ والتسلیم دے ارشادات عالیہ دے وچوں حدیث مبارک تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ صحیح سی بیان کرن دی توفیق بخشے. عمومی طور تے اکثر بیشتر واز مرد حضرات کو ہوں دے. آج دی اس نشست دے اندر اللہ دے قرآن کالی کملی والے دے فرمان وچوں موضوع دی مناسبت کچھ عورتیں دے حق وچ ہے. دین اسلام دے اندر جیویں قوانین مردیں دے اتے لاگو ہیں ایویں قوانین عورتیں دے اتے بھی لاگو ہیں. مردیں دے اتے بہت سارا ذمہ واریاں ہیں بنسبت عورتیں دے. جہاد مرد نے کرنا ہے، روزی مرد نے تلاش کرنی ہے، دور دراز دے سفر کر کے محنت مشقت مرد نے اٹھاونی ہے. سارا تکلیفاں مرد اتے. عورت بیوی واسطے کیا حکم ہے کہ اپنے گھر دے وچ بائے کے 4 کم کرے چا. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سفر بھی نہ کرے، جہاد بھی نہ کرے، گھر وچ رہ کے صرف 4 کم کرے چا. جدو دنیا تو رخصت تھی سی اللہ تبارک و تعالی جنت دے 8 دروازے کھول دے سی. حکم تھی سی جیڑے دروازے وچوں مرضی آوے داخل ہو. سب تو پہلا کم اطاعت بالہا، خاوند دی فرما برداری. صلت خمسہ، 5 ٹائم دی نماز ادا کرنی. صامت شہرہا، رمضان المبارک دے روزے رکھن. احسنت فرجہا، اپنی عزت دی حفاظت کرنی ہے. فلتدخل من ای باب الجنت شاءت. 4 کم کر کے جیڑی بی بی اللہ دے ہاں پیش سی جنت دے 8 دروازے کھلوے سن. آرڈر تھی سی جڑے دروازے وچوں مرضی آوے داخل ہو ونجو. اج ایک حدیث مبارک تساں حضرات دی خدمت وچ میں نے پیش کرنی ہے. حضرت علی المرتضیٰ اور بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اکٹھے چل کے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہون واسطے آپ دے گھر تشریف کھن گئے. حضور پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے وچ بیٹھے ہوئے اداس اور پریشان ہو کے
اکھاں دے وچوں آنسو بہائی بیٹھے۔ حضرت علی اور بی بی فاطمہ الزہرا نے عرض کی تھی آقا کیا وجہ ہے کہ آج اتنی پریشان کیوں ہو، اتنے اداس کیوں ہو؟ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں میں معراج تے تشریف کھن گیا میں نے جہنم دے وچ ڈٹھے اکثر میری امت دیاں عورتاں جہنم دے وچ جلدیاں کھڑیاں، عجیب و غریب قسم دے ہونے دے عذاب دیکھ کے میرے کو رونا آ گیا۔ شفیق ماں جنہوں نے اپنے بیٹے کو جیل تکلیفاں صعوبتاں اٹھے دے ہوئے دیکھ کے برداشت نہیں کر سکتی، ایویں حضور پاک صلی اللہ علیہ وسلم ماں دی نسبت اپنی امت تے زیادہ شفیق ہیں، سائیں اپنی امت کو جہنم دے وچ سڑدا ہویا دیکھ کے برداشت نہیں کر سکتے۔ حضرت علی المرتضیٰ اور بی بی فاطمہ الزہرا نے عرض کی تھی سائیں کیڑے جرم دی وجہ کول انہاں کو سزا بھی ملتی ہے جہنم دے اندر، کس قسم دی سزا ہے؟ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دا ذکر کیتا۔ قرآن مقدس نے ترائے صفتاں بیان کیتن عورت دیاں، عورت اترائے صفتیں دا ہومن بہت لازم ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ سب تو پہلی صفت عورتیں دے وچ جیڑی ہونی ہے وہ ہے صالحات، اتنی نیکوکار بن ونجن کمکار تو فارغ ہو کے مصلی وچ آ کے خدا دی ذات کو بہت زیادہ یاد کرن والا صالحات، سب تو پہلی صفت۔ دنیا دی محبت تو ہٹ کے، مال دی محبت تو ہٹ کے، اولاد دی محبت تو ہٹ کے، کاروبار دی محبت تو ہٹ کے عورتیں دے وچ سب تو پہلی صفت ہونی چاہیے فالصالحات، نیکوکار ہوون۔ دوجے نمبر تے قانتات، اپنے خاوند نال حد تو زیادہ محبت کرن والا ہوئن۔ خاوند جو گھر دے اندر داخل ہوئے بی بی مسکراتی ہوئی اپنے خاوند دے سامنے آوے، سفر تو واپس جو ولے ہی دی طبیعت کو دیکھ کے ہوں دی ساری تھکاوٹ بھی دور ہو ونجے، ترٹ کے اپنے خاوند نال محبت کرن والا ہوئن۔ تیجے صفت ہے حافظات للغیب بما حفظ اللہ۔ خاوند دے پچھوں دے گھر دے وچ ان دی جائیداد تے گھر دی حفاظت کرن والا ہوون، عزت دی حفاظت کرن والا ہوون، بچے دی صحیح معنی تربیت کرن والا ہوون۔ اے عورت جنوں دنیا تو رخصت تھی سی، اللہ ہی دے واسطے جنت دے 8 دروازے کھول دے سی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی اور حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کو تفصیل دساون شروع کیتی ہے۔ فرمایا میری بیٹی میں نے جہنم دے اندر ڈٹھے ایک عورت ایو جی ہے جیڑی اپنے والے نال جہنم وچ لٹکی ہوئی کھڑی ہوئی ہے۔ ایک تو والے کو چھکیا ونجے کتنی تکلیف تھی دیئے، والے دے زور دوتے پورے وجود دے وزن کو دیکھو، اندازہ لو جو کتنی تکلیف مبتلا ہے۔ فرمایا والے دے جہنم دے وچ لٹکی ہوئی آئی، او دا دماغ ایویں کھڑا ابلدا ہاں جویں ہنڈیا چولہے دوتے کھڑی پکدی ہوندی ہے۔ ایک تو جہنم دا عذاب تھوڑا نہیں، والے دے نال پورے وجود دا وزن، دماغ ایویں کھڑا پک دے جویں ہنڈیا چولہے دوتے کھڑی پکدی ہوندی ہے۔
آپ نے فرمایا دوجی عورت کو میں نے جہنم دے اندر ڈٹھے زبان دے بل جہنم دے وچ لٹکی ہوئی ہے اندی زبان کو چھک کے جہنم دے وچ اتے بدھا ہویا ہے زبان دے وزن دے اتے پورا وجود کھڑا ہویا ہے اور جہنم دی گرمی تے جہنم دی بھا دے نال ایویں کھڑی پگھل دیے جیویں تانبا پیا پگھلدا ہوئے زبان کو تھوڑی چھکی مل ونجے بندہ برداشت نہیں کر سکتا تے زبان دے زور دے اتے پورے وجود دا کھڑا ہون صحیح فرمایا تیجی عورت کو میں ڈٹھے جہنم دے اندر اپنی چھاتی دے بل لٹکی ہوئی ہے چھاتی دے زور دے اتے پورا ہوندا وجود کھڑا ہویا فرمایا میں نے جہنم دے اندر چوتھی عورت کو ڈٹھے جے دے پیر سینے دوتے بدے ہویان لوہائی ہاتھ پیشانی دوتے جکڑے ہویان جہنم دے کوڑے پہ لگ دیان اتنی چیخو پکار تے دردناک فریادہ پہ نکل دیان فرمایا پنجویں عورت کو میں ڈٹھے جے دا منہ خنزیر دے منہ دی طرح او دا باقی وجود گڈا دے وجود دی طرح او بھی جہنم دے اندر ذلیل و خوار تھی کہ صداوت مبتلا گئی فرمایا چھویں عورت کو میں جہنم دے اندر ڈٹھے جے دا منہ کتے دی طرح ہوں دے منہ دے وچوں جہنم دی بھا داخل پی تھی دی آئی پخانے دی جگہ تو خارج پی تھی دی آئی صحیح فرمائے انہ دی این کیفیات کو دے کہ میں برداشت نہیں کر سکتا یہ وجہ ہے جو میں ہوں کیفیت کو یاد کر کر کے زارو قطار رو رہی ہوں سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی ابا جی اے دسو جو انہ عورتوں کو کیڑے جرم دی وجہ کو سزا پی تھی دی آئی آپ نے فرمایا جیڑی عورت والد زور دوتے جہنم وچ لٹکی ہوئی آئی اے او عورت جڑی بے پردہ تھی کہ ننگے سر اپنے گھر تو باہر نکل کے بازاراں وچ گھومدی پھردی ہے نبی سی دی شریعت کو چیلنج کیتے ننگے سر ننگے وجود بے پردہ تھی تے بازاراں دے وچ گھومدی ودی ہے شہراں دے وچ گھومدی ودی ہے اپنے پرائے بیگانے دی کہیں قسم دی تمیز نہیں سی کیتی بے پردہ تھی تے گھر تو باہر نکلتی ودی ہے خدا دا قرآن کہندے جیڑی عورت بے پرد تھی تے گھر تو باہر ودی دیئے ہی عورت دوتے خدا دی لعنت کھڑی وستی ہوں دیئے فرمایا یا ایوہ النبی قل لأزواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن خالق کے کائنات نے ارشاد فرمایا میرے پیارے محبوب اپنے گھر والے کو اپنے بیٹے کو مومنین دے گھر والے کو ارشاد فرما دو جدوں گھر تو باہر پہ نکل جا ہو با پرد تھی تے گھر تو باہر نکلو سارا پورا وجود چادر دے وچ لکیا ہویا ہوئے برقے دے اندر چھپیا ہویا ہوئے بغیر برقے دے جڑی عورت بغیر پردے دے جڑی عورت گھر تو باہر پہ نکل دیے ہی عورت دے وجود دے ہوتے ہی دے سر دے ہوتے خدا دی لعنت کھڑی وستی ہوندی ہے شریعت نے ہر چیز کھول کے وضاحت نال بیان کر دیتی ہے دسا دیتی لیکن آج ایسا ہر چیز کو کن پہ جو سر چھوڑے نبی سی نے فرمان کو کن پہ جو سر چھوڑے قرآن کو کن پہ جو سر چھوڑے حتیٰ کہ جنوں بی بی نماز پڑھن واسطے باندھی مسلے دے ہوتے آج تا عجیب قسم دا لباس پاتا ہو جائے باریک لباس باریک دوپٹہ جڑے دوپٹے وچوں سر دا ایک حصہ تھوڑے جھوال باہر نکل کھڑن ترائے دفعہ سبحان اللہ آنکھاں دی مقدار اگر او ایویں کھلے رہ گئے تہیں بی بی دی نماز بھی قبول نہیں تھیندی موٹی چادر دے نال اپنے پورے سر کو بند کر کے ایک وال بھی نکلا ہویا باہر نہ ہوئے با پرد تھی کے موٹے کپڑے پا کے بڑے انداز دے نال خدا دے سامنے پیش سیونے نماز ادا کرنی ہے باریک دوپٹے تے باریک لباس دے وچ نماز بھی ادا نہیں تھی دی ساتر اور پردے دے اندر فرق ہے پردہ ہے کہ پورے وجود تے پردہ ہوئے ساتر کے جیڑا جیڑا حصہ مجبوری دی حالت ظاہر کرنے کو کرو باقی وجود کو لکا کے رکھو جی میں چہرہ ہے
ہتھیلیاں ہیں پنڈلیاں ہیں مجبوری دی حالت انہاں کو بندہ ہر وقت نہیں چھپا سکتا انہاں دی اجازت تو ہے دیور دے سامنے خالہ زاد بھائی دے سامنے پھوپھی زاد بھائی دے سامنے ننگے آمن بھی گناہ ہے ہنہ دے کول بھی شریعت نے پردے دا حکم کیتے کہ ہنہ دے کول بھی پردہ کرنے لیکن مجبوری ہے جڑے گھر دے وچ اے آندے ویندن اون بی واسطے کیا حکم ہے شریعت دا مسئلہ ہے کہ اس واسطے آ ڈرے کہ جڑے ضروری فرض جنہاں کو لکاونے چہرے کو لکاونے ہتھاں کو لکاونے پیراں کو لکاونے ان بی واسطے کیا حکم ہے جو سر کو بھی لکاونے موٹا کپڑا موٹی چادر اپنے سر دوتے پا کے گھونگٹ سٹ گھنے گھونگٹ دی حالت ہنا دے سامنے اگر کوئی ضروری کم ہے تو باہر نکل کے آوے وگرنہ ہی کو ہنا دے سامنے بھی باہر نکل کے نہیں آونا جو ہنا دے بھی خدا نے ایدے کول حساب کھلنے ننگے سر پھرن والی عورت کو جہنم کے اندر حضور سے فرمائے میں ڈٹھے جو سزا پہ تھی دیئے اتنی دردناک سزا ہی کو پہ ملتی ہے جو والد نال جہنم لٹکی ہوئی ہے ایدہ بھیجا ایویں کھڑا ابل دے جیویں ہنڈیا چولہے دوتے کھڑی ابل دی ہوں دی فرمایا عورت میں جتنا صفت ہوئے فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ صالحات ہوئے قانتات ہوئے حافظات ہوئے سب تو پہلے اللہ دی ذات نال محبت کرن والی ہوئے اج مرد کچھ نہ کچھ تو خدا دی ذات نال تعلق جوڑن دی کوشش کریں لیکن عورتاں بالکل ہی چیز کو آ رہی ہیں اللہ دی ذات نال محبت بالکل نہیں رکھ دیاں خدا دی ذات نال تعلق نہیں رکھ دیاں حق بنتے جو بی بی اپنے گھر دے کاروبار کو فارغ تھی کہ مسلط ہوتے آ کے بہاوے کیوں جو روزی کماون عورت دے ذمہ کوئی نہیں باہر دے کم کار سر انجام دیون عورت دے ذمہ کوئی نہیں گھر تو باہر نکلن عورت دے ذمہ کوئی نہیں ایندا ہی کو کم ہے گھر دے وچ بیٹھ کے خاوند دی فرما برداری کرنے ہوئے 5 ٹائم دی نماز ادا کرے رمضان المبارک دا روزہ رکھے اپنی عزت دی حفاظت کرے اور اپنے خاوند دی فرما بردار رہے جدوں اے عورت دنیا تو رخصت تھی سی سب تو پہلے ہی دے کول نماز دا حساب تھی سی اللہ تبارک و تعالی پوچھنا کرے سن کہ اے رضا نماز پڑھ دی ہمیں نہ پڑھ دی ہمیں اگر بی نمازی ہے بلدوجہ سوال تھی سی کہ اے رضا تیرا خاوند تیرے تے راضی ہا یا ناراض ہا اگر خاوند راضی ہے ہی دے واسطے جنت دے 8 دروازے کھول لیتے ویسے اگر ہی دا خاوند ناراض ہے ہر چیز ہی دی کھس کی دی ویسی جب تک خاوند راضی نہ تھی سی ہی کو جنت بھی نصیب نہ تھی سی جیڑے خاوند کو چھٹکتے عورت سٹ کے گھر تو باہر نکل ویندی ہے چلی ویندی ہے بازاریں دی زینت بنی ہوئی درباریں دی زینت بنی ہوئی شہریں دی زینت بنی ہوئی پردہ آج دے اس معاشرے دے اندر رہ بھی نہیں گیا لیکن جیڑے علاقے کو خدا سبق دینا چاہے نا تنبیہ دے طور تے لاہور دے اندر مچھر دی بیماری جو اٹھی ہے جتھاں نکراں پیندے ہن پوری مہاں ننگی پیر ننگے پنڈلیاں کھول کے چلنا پورے وجود کو ننگا کر کے چلنا اتھاں اللہ نے ان علاقے کو تنبیہ دے طور تے مچھر دی دھمکی جو دیوئیے ہن اے حالت ہے جو ہاتھ بھی کجے ہوئے کپڑے پورے پاتے ہوئے چادرہ پورے پاتے ہوئے رات نہ لی ہکو فکرے جو کچھ سا کو مچھر لڑنا ونجے سے بیمار نہ تھی ونجو مر نہ ونجو موت کہیں حالت چھڑیں دی بھی نہیں جن ویلے وقت آ ونجے اللہ مچھر دا بہانہ بنا تے مارے ہوں دی مرضی اٹیک دا بہانہ بنا کے مارے ہوں دی مرضی ایویں سنبھال کے نے ہوں دی مرضی یعنی مچھر دا ڈر ہے خدا دی ذات دا ڈر نہیں اللہ دی ذات دا ڈر اور خوف دلوں تو ختم تھی گئے اگر ڈر باقی ہے تو مچھر دا ڈر باقی ہے بڑے بڑے دولت مند ڈرے پین عورتیں ڈریا پین مرد ڈرے پین بچے ڈرے پین ہر چیز دی حفاظت ہے کہ کتنی مچھر لڑنا ونجے جڑی موت دے ڈر کول بندہ لک کے چھپے موت نے تو ہر حال آونا ہی آونا ہے فرمایا سب تو پہلا عذاب ننگے سر گھومن پھرن والی عورت جڑی ننگے سر ہونٹا تے سرخی لگا کے بازاراں دی زینت بنی ودی ہے صحیح فرمائے
اے جہنم دے اندر ایویں لٹکی کھڑی والے دے بھر ایندے تے خدا دا عذاب مسلط تھیا ہویا ہا چیخو پکار دردناک فریاداں تے آوازاں پہ نکل جہان اللہ اکبر کبیرہ علماء کرام حضرات فرمیندن کہ گلگت دے اندر ایک واقعہ رونما تھیا ہا اللہ عبرت دے طور تے کہیں کہیں انسان کو تنبیہ دے طور تے واقعات دکھا دینے گلگت دے اندر ایک بندہ قبرستان کل گزرے قبر دے وچوں دھاڑ فریاد دی آواز ہے جو میں ایک عورت دی آواز ہے کہ میں زندہ ہاں قبر کو کھولو میں کو باہر کڈو وہ بندہ بڑا حیران تھے بڑا پریشان تھے کہ قبرستان دے وچ اس قسم دی آواز کیویں توجہ دے نال سنیس ولا چل کے ہمسائے کو کہنا ہے اور دیکھو سنو اے آواز زندہ عورت دی معلوم تھی ہے ہمسائے بھی آ گئے سارے مرد کٹھے تھی گئے انہاں کو یقین تھی گئے جو واقعی عورت دی آواز ہے قبر تو آواز پیاندی ہے میں زندہ ہاں قبر کھولو میں کو کڈھو علماء دے کول چلے گئے مسئلہ پوچھن واسطے انہاں کہ جو تو کو صحیح آواز معلوم تھی ہے واقعی عورت دی تے قبر کو کھول گھنو واپس والین آت قبر کو کھودن شروع کیتے نے جدوں قبر کھول کی دیے نے اندر عورت اٹھی ہوئی نظری ہے آنکھیں لگے ونو میرے گھر دے وچوں کپڑے چاہ کے میں کو آ دے وہ چادر چاہ کے میں کو آ دے وہ میں کپڑے پا کے باہر نکلا سا میں زندہ ہاں اودے گھر دا پتہ کر کے پہنچن اودے گھر دے وچوں اودے کپڑے چاہ کے کھینا چادر برکے والی چاہ کے کھینا اس عورت نے کپڑے پاتن چادر وجود تے پا کے قبر وچوں نکل کے تیز تیز قدماں نال چل دی گئی ہے اپنے گھر دے داخل تھی گئی ہے جدوں گھر میں داخل تھی ہے سیدھی کمرے دے اندر چلی گئی ہے اندر بہ کے کنڈی لا دیتی ہے سی او قبرستان کھڑے ہوئے آدمی پیچھو پیچھو چل دے ہیں جدوں گھر دے داخل ہوئے پتہ چلے جو عورت اندر داخل تھی گئی ہے کنڈی لئی ہوئی ہے انہاں دروازے تے دستک دیتی ہے اندر اس عورت نے جواب دیتے میری حالت اتنی خوفناک ہو چکی ہے جیڑے بندے جی گردے والے ہوئے وہ اندر آون واسطے تیار تھی ونجن ہر بندے کو اے طاقت کوئی نہیں جو میں کو دیکھتے برداشت کر سکے ترائے بندے تیار تھی گئے جو اساں برداشت کرے سوں تو دروازہ کھول جنہوں دروازہ کھول گئے تھے اندر داخل تھے عورت کو ڈٹھے نے سر دے اتے صرف ہڈیاں دا ڈھانچہ ہا نہ چمڑا ہاتھ نہ وال ہن اودے کول پوچھنا کتنے اے کیا وجہ ہے آنکھ لگے جنوں میں مرتے قبر دے اندر پہنچی ہاں میری عادت ہے کہ میں ننگے سر بازاراں دے اندر پھر دیا میں ننگے سر درو دیوار کو باہر نکل کے باہر ہر جادو تے ننگے سر پھر دیا میں اپنے والا کو کاٹ کے پردہ نہ کر دیا میں ہی واسطے خدا نے میں کو سزا دی ہوئی ہے فرشتے نے میرے وال چھک کی دن وال بھی چھک کی دینے گوشت بھی چھکیچ گئے اے میں کو ہوں شاید سزا ملی ہے جو ننگے سر بازاراں دے اندر گھوم دی پھر دیا میں عورت نے جدو اپنا چہرہ کھولے ہوندے ہونٹ بالکل کوئی نہ ہن صرف بطری دے بطری نہ دے زہر تھے کھڑے ہن یہ کو دیکھن تے برداشت کرن جی گردے والے بندے دا کم میں انہاں اپنے آپ کو سنبھال کے پوچھنا کیتے اے تے کو کیسا دی سزا ملی ہے عورت جواب دے من لگی ہے میں سرخی لا کے بغیر پردے دے ایویں بازاراں دے اندر گھومدی پھردی آمی میں کوئی ہی چیز دی خدا نے سزا دیتی ہے کہ میرے ہونٹ کٹ کے بالکل میں کو ایویں بنا دیتے سی ایویں پورے وجود کو دے دے تے پوچھ دے اور اس دے بعد جنوں عورت نے پورا مشاہدہ کرا کی چیخ ماری اس جھٹی بالکل ختم تھی گئی ہے ولچا کے دوبارہ کو قبر دے اندر پہنچا دیتے نے ایک قانون تا کوئی نہیں لیکن اللہ عبرت دے طور تے کریں ایو جو واقع ظاہر کراتے انسانیت کو سمجھا دینے وگرنہ ایک قانون نہیں جو کریں مرن والے مرتے والا اٹھی آون تے آخرت دا حال دسا ونجن ایک قانون نہیں لیکن اللہ عبرت دے طور تے کریں اس قسم دے واقعات دکھا دینے جو علامہ ابن رجب حنبلی رحمہ اللہ نے اپنی کتاب دے اندر سند نال کئی واقعات کو لکھے اور ایک بے بزرگ نے اپنی کتاب دے اندر سند نال کئی واقعات لکھن اور فرمیندن کہ قانون نہیں جو مرن والا ولا اٹھی آوے تے حالات دسا ونجے لیکن عبرت دے طور تے اللہ کدہیں اس قسم دے واقعات ظاہر کرواتے انسانیت کو خبردار کرنے اج اللہ معاف کرے دیکھی نو کتھیں پردے دا رواج نہیں قرآن آدھے پردہ کرو سن نبی دا فرمان آدھے پردہ کرو لیکن اساں این چیز کو چھوڑ دیتے مردیں دی غیرت ختم تھی گئی ہے حیا ختم تھی گئی حیا دے جنازے اٹھی گئے
ایک چیز ہے حیا جڑی انسانیت کو ہر چیز کو خبردار کرے دی. جدو حیا ختم تھی گئے ول بندے دی مرضی ہے جو چاہے ودا کرے. اذا لم تستحی فصنع ما شئت. جدو حیا ختم تھی ونجے ول مرضی ہے بندے دی جو چاہے ودا کرے. ننگے سر پھرن والی عورت، بازاراں دے اندر گھومن والی عورت، ننگے چہرے دے نال بازاراں وچ سرخی لا کے آواز والے زیورات پا کے گھومن والی عورت، صحیح فرمائے انہاں کو خدا نے ایو جا عذاب دیتے کہ والے دے نال جہنم دے وچ لٹکیاں ہویاں اور جہنم دے کوڑے پہ لگدن تے سزا دے وچ مبتلا ہیں. انہاں دی کیفیت تے حالت کو دیکھ کے حضور نے فرمایا میں برداشت نہیں کر سکیا. اللہ اکبر. سوچو، عبرت پکڑو، اپنے آپ کو سنبھالو. سارے گھریں دا نظام بڑا عجیب ہو چکے. خدا دا قرآن آ دے وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ. تہاڈے وچوں کوئی عورت زیورات پا کے اپنے پیر زمین دے اوتے نہ مارے. ہیندے زیورات دی آواز اگر غیر محرم بندے دے کنے دے اندر چلی گئی تا ہیندے کول خدا نے حساب گھننے. آواز والے زیورات پاون عورت واسطے جائز کوئی نہیں. ننگے سر گھر تو باہر نکلن جائز کوئی نہیں. بغیر پردے دے گھر تو باہر قدم رکھن جائز کوئی نہیں. لیکن جڑا گھر دا سربراہ ہے ہی چیز کو نہیں سنبھال رہا، قیامت والی نہیں خدا دی ذات نے ہوں سربراہ دے کول حساب گھننے. ابے دے کول ہوندی اولاد دا حساب تھی سی، خاوند دے کول ہوندی بیوی تے اودی اولاد دا حساب تھی سی. گھر دے سربراہ تے وڈیرے دے کول ما تحت امر دا حساب تھی سی. خدا دا قرآن دل یحملوا اوزارهم کاملتین یوم القیامہ ومن اوزار الذین یضلونهم بغیر علم الا ساء ما یزرون. قیامت والے دن جدو ایک گھر دا سربراہ جانے بے حیائی خرید کر کے گھر دے وچ رکھی ہوئی ہے، ویسیار خرید کر کے گھر وچ رکھیا ہویا ہے، دنیا دے کنجرے دے ملنگے دے گانے تے پاٹ گھر دے وچ چل دے پین. قیامت والے دن جنہیں جڑے بندے دیکھ کے ہی کو گمراہ ہوئے، نماز چھٹ گئی ہے، پردہ چھٹ گئے، فیشن پسند آ گئے. قیامت والے دن ہی گھر دے سربراہ دے کول پوری اولاد دا حساب تھی سی، گمراہ تھی والے دا حساب تھی سی. اللہ فرمائے سی اپنا عذاب بھی چاہ، ہنے دا عذاب بھی چاہ. انہاں کو ایک عذاب مل سی تے کو ڈبل عذاب مل سی، اپنا بھی تے ہنے دا بھی. جو تو ہنے دی گمراہی دا سبب تو بنیا ہمیں اے بے حیائی دے پاٹ خرید کر کے گھر دے وچ تے رکھا چھوڑے ہن. بے پردہ رہون بڑی اوکھی سزا ہے، بڑی اوکھی سزا ہے. اس واسطے احتیاط کرو، اپنے گھراں کو سنبھالو، اپنے گھراں دے اندر خدا دے قرآن کو رائج کرو، سنہ نبی دے فرمان کو رائج کرو، فیشن کو نہ دیکھو. یہ تو یہ جا عذاب ہے جڑا ہر انسان ذلت دے نال عذاب جھلے سی، بھگے سی، برداشت ہی نہ کر سکسی. علماء حضرات فرمیندن کہ اللہ والا ایک بہت بڑی نہر ہی ہوندے کنارے تے چلدا پیا. مسند امام اعظم دے اندر واقعہ موجود ہے کہ ایک اللہ والا ہاتھ دے وچ مسلح پا کے خدا دے قرآن کو سینے نال لا کے دریا وڈی نہر دے کنارے دے تے چل رہی ہے. خیال آگے کہ وضو کرا، نہر دے تے بیٹھن وضو کرن لگن. پانی دے وچ ایک سیب لڑدا ہویا ملے. انہوں نے سیب کو پکڑے، بھوک لگی ہوئی ہے، سیب کو کاٹ کے کھا دے. جدو سیب کھا بیٹھن دل وچ خیال ہے کیا کیتئی تیرا تے نہ ہا، تیرے کول خدا حساب گھنسی، خدا کو کیا جواب دے سی. خوف خدا دی وجہ کول جو اللہ دے سامنے کیویں پیش سی ساں. نہر دے کنارے دے تے چل پن کہ میں دیکھاں تے صحیح کیڑا باغ ہی نہر کو قریب نہ لگ دے تے کیڑے باغ دا سیب توڑتے ہی دے وچ ڈٹھے. نہر دے کنارے دے تے چل پین، چل دیں
پیراں دے وچ کنڈے لگدے رہ گئے، پیر لولہان تھی گئے، خوف خدا دل دے اندر پیدا تھی گئے، جو اللہ دے سامنے جو پیش سی انہیں خدا دی ذات کو حساب دے انہیں ذرے ذرے دا حساب جو تھی سی اللہ پوچھ گنے جو غیر بندے دا لڑتا ہویا سے پکڑ کے کھادا ہوئی حقوق العباد خدا کو کیا جواب دے ساں؟ آپ فرمیندن جدوں قریب تھی کہ گئن ڈٹھے نے ایک بندہ ہے کہیں مونڈے تو ترقی ہوئی ہے تے باغ دے وچ پانی چھوڑیا ہویا ہے، قریب تھی کہ پوچھنا کیتے سیاں اے دسو جو اے نہر دا پانی تواڈے باغ کو لگ دے، انہاں کے جی آئے میرے باغ دے قریب پہ گزر دیے، آنکھ لگے تیرے باغ دے سیباں دا رنگ کیوں جی آئے؟ فرمایا سامنے کھڑے ہوئے ڈیگ گنو، جنہوں ڈیگ کی دن خیال تھی کہ جو واقعی ہی باغ دا سیب ہاں نہر وچ لڑدا ہویا جرا میرا ہاتھ تھے آئے تے میں پکڑ کے کھا دے، فرمایا لیکن تیرے باغ دا سیب لڑدا ہویا میرے ہاتھ دے وچ آ گئے، میں کو پکڑ کے کھا دے میں مہربانی فرما میں کو معاف کر چا، جو متنا کل خدا دے سامنے میں پیش تھی سا حقوق العباد دا مسئلہ ہے، اللہ باقی سارے گناہ معاف کر دے سی لیکن حقوق العباد معاف نہ تھی سی، میں کو معافی دے چا، اللہ والا آکھن لگے میں نہیں معاف کردا، او بھی پہنچا ہویا بزرگ ہاں اندھی کیفیت کو دیکھ کے حالت کو دیکھ کے آکھن لگے نہیں معاف کرے نا، آکے میں کو غلام بناوے ساری زندگی تیری خدمت کر دے گزار چھڑے سا، اپنی ساری زندگی تیری غلامی وچ گزار چھڑے سا، پر مہربانی فرما میرا جرم معاف کر جا، آکھن لگے ایک شرط تے معاف کرے سا، میری ایک لڑکی ہے جڑی اکھی کول اندھی ہے، زبان کول گونگی ہے، کنے کول ڈوری ہے، ہاتھاں کول منڈی ہے، ہاتھاں کول ٹونڈی ہے، لتاں کول منڈی ہے، عیب دار ہے، جے کر ہوں دے نال شادی کریں تو میں تیرا گناہ معاف کرے نا، قصور معاف کرے نا، وگرنہ میں نہیں معاف کرے نا۔ اللہ والا رو کیا کہ لگے میں کو سارے عیبیں والی قبول ہے پر مہربانی فرما میرا ایک قصور معاف کر جا۔ نکاح تھی گئے، نکاح تھیون تو بعد او بزرگ گھن کے مکان دے وچ ہوں نوجوان کو داخل کیتے، جنوں اندر داخل تھے او تے بی بی بالکل بے عیب ہے، اکھیں بھی تندرست ہے، قوت سماعت بھی تندرست ہے، زبان بھی تندرست ہے، ہاتھ بھی تندرست ہے، پیر بھی تندرست ہے، او تے بالکل نیک سیرت ہے، نیک صورت ہے۔ ڈر گئے، خوف تھی گئے، مت میں بھول گیا ہوا میں کو جدوں شرطاں دسیاں نے عیب دار بنا کے میں کو دسے نے اے تے بے عیب ہے۔ ساری رات گزر گئی ہے، عبادت دوتے مصلی دوتے کھڑے کھڑے گزار چھوڑیے، جدوں صبح دا ٹائم تھے بزرگ آ کے پوچھن لگے حال دے وہ بچہ رو کیا کہ لگے سیاں میں بولدا نہ گیا ہمیں کمرے بے وچ میں کو نہ بلا کے آوے تساں دا جڑی بیوی نال میرا نکاح کیتے او تا عیب دار دسیے وے، اکھیں کول بھی عیب دار، زبان کول بھی عیب دار، کنے کول بھی عیب دار، اے تا بالکل بے عیب ہے۔ او فرماون لگن جی میں تے کو آکھم تے سمجھا نہیں می اکھیں کول اندھی میں ہی واسطے آکھے ساری ہی دی زندگی گزر گئی ہے، ہی نے اکھیں نال غیر محرم کو ہی ڈٹھائی کوئی نہیں۔ قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن۔ خدا دے قرآن دے جنو مرد چل دے پہ ہمیں رسے دے ہوتے غیر محرم عورت سامنے آونے حق بردے جو اپنے اکھیں کو جھکا گنو۔ حضرت علی و مرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن اکھ شیطان دے تیران دے وچوں ایک تیر ہے، اگر پہلی نگاہ پائے گئی ہے اچانک تو معاف ہے، بل دوبارہ اگر محبت نال ول اخشا کے ڈٹھے تہیں اکھ دا تیرے کول حساب تھی سی۔ مردو جنو رستے دوتے ٹر دے ویندے ہوو عورت تیرے سامنے آونے اپنے اکھیں کو جھکا گنو، عورتاں بی بیاں جنو تسا رستے دوتے ٹر جا پہ ہوو غیر محرم مرد تیرے سامنے آونے تسا بھی اپنے اکھیں کو جھکا گدا کرو۔ پردہ کرن ہر مسلمان عورت تے فرض ہے، پردہ ہر عورت تے بولو چاہ۔ فرمایا میں زبان کل گنگی ہی واسیا کیم آج تنی ہی زبان دے نال غیر محرم نال گال کیتی بھی کوئی نہیں سی، لیکن آج تو سادہ عورتاں جو نا بازار خرید و فروخت کرے نا، کپڑے دا ریٹ آپ طے کر رہی ہیں، دکاندار نال آپ گفتگو کر رہی ہیں۔ خدا دا قرآن دے جنو غیر مردی
आवाज तुहाडे कन्ने आवे, फोन आ वने, घर विच कलियां बैठा होया होवो, दरवाजे दे उत्ते आके सद मारे, इहो जी गरजदार आवाज नाल जवाब दो ताकि हिक्का जवाब सुन के वापस चला वने, उनके दिल च कहीं किस्म की बीमारी पैदा ना थी सके। फयत्मा अल्लज़ी फी क़ल्बिही मरज़ुन वक़ुल्न क़ौलन मअरूफ़ा। इहो जे तरीके दे नाल हुंदे नाल गाल करो ताकि हुंदे दिल विच कहीं किस्म दी बीमारी ना पैदा थी पे वने। मत नरम नरम लहजे नाल तुसे जवाब देवो ते शैतान हुंदे दिल विच हुज्जत कायम करन शुरू थी वने। ना ना इहो जी सख्त लहजे ते सख्त आवाज दे नाल हुंदे नाल गाल करो, जवाब दो जो कोई नहीं घर च मौजूद। अगर फोन आ गए तां कहीं किस्म दी बात नहीं करनी, हिक्का बात करनी है कि नहीं घर दे अंदर मौजूद। फोन बंद करके रख देवो, अपने आप को बचा के रखो। आवाज दे उत्ते भी पाबंदी है, जुबान दे उत्ते भी पाबंदी है, अखी दे उत्ते भी पाबंदी है। अल्लाह वाला खिला दे हथ कोल तो मैं ते को टुंडिया क्यों ही वासिया कि में जो इन हथ नाल आज तक गैर दी शाय को हाथ लाया ही कोई सी पैरा कोल मंडी ही वासिया कि में जो अपने घर दी चार दीवारी को कदम बाहर रखे ही कोई सी, चार दीवारी को छोड़ के बाहर गई भी कोई नहीं। ही वास्ते मैं ते को ऐबदार गण के सुनाई मी खुदा दी जात ने हूं बीबी दे वजूद विचों औलाद जो पैदा की है, सब तो पहला बेटा पैदा होने वाला शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह दी शख्सियत है। अम्मा बाप पर्द है, जुबान दी हिफाजत है, अखी दी हिफाजत है, हाथ दी हिफाजत है, पैरों दी हिफाजत है। बाप बीबी जो है ही सिफत मालिक है जेड़ी खुदा ने बयान फरमाई फसालिहात। यो जी नेकोकार होवे जो खुदा दी जात नाल ताल्लुक होवे, अपनी इज्जत की हिफाजत करने वाली होवे, जुबान दे उत्ते पाबंदी लावन वाली होवे। अक्सर औरतों दी लानत है ना शुक्रिया बहुत ही ना शुक्रिया। जुबान दराज, जुबान तेज रखने वाली औरत जेड़ी जुबान दराज है, सैयदुल कौनैन ने खुदी सजा दसाई है जो इहो जी सजा भी मिलती ही जो जुबान दे नाल जहन्नम दे विच लटकी हुई है। हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि जदों सुबह दा टाइम थींदे बंदा बेदार थींदे पूरे वजूद दे आज़ा इंसान दे ही जुबान दे को हाथ जुड़ेंदन कि अल्लाह दा वास्ता ही अगर तू सीधी रह गयो असां भी तेरे नाल सीधे रह वेसूं, अगर तैं कोई टेढ़ापन इख्तियार कीता तो सारा दिन तेरे नाल असां भी कुटींदे मनींदे रह वेसूं ते जलील व ख्वार थींदे रह वेसूं। इह जुबान है जिहड़ी बंदे को इज्जतदार बणेंदी है, इह जुबान है जिहड़ी बंदे को जलील कर सटेंदी है। मा यल्फिज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। जेड़ी बात बंदा मुंह दे विचों करदा खड़े हर चीज लिखी दी पई है, दर्ज थींदी पई है। फरमाया ए औरत जेड़ी छाते दे बल जहन्नम दे अंदर लटकी हुई आई, सही फरमाए एक ही चीज दी सजा पे मिलदी है जो इन्ना जायज ताल्लुकात रखदी है। शादीशुदा होने के बावजूद अपने घर को छोड़ के अपने खावन के घर को छोड़ दे गैर मर्द नाल ही ताल्लुकात हन, हराम के बच्चे पैदा थींदे हन, हुने को ज़ाय करवा चुने दी आई ही औरत को इसला भी मिल दी आई। छाते दे बल जहन्नम दे अंदर लटके होए बोले ते मर वंजन दे मकाम हो औरत वास्ते जेको खुदा दी जात ने सोना घर दे दिते, इज्जत नाल रुस्ती थी गई है, शादी थी गई है, अपने घर विच बैठे हुए वल गैर मर्द की तरफ निगाह मारना, गैर महरम नाल ताल्लुकात जोड़ना। खुदा दा कुरान कहंदे कि ही औरत को इस किस्म की सजा मिलती पई है। सही दा फरमान है कि ए औरत जहन्नम के अंदर छाती ते बल लटकी हुई है, एक जहन्नम दे कोड़े पे लगदे हन। इतनी चीखो पुकार है, इतनी दर्दनाक आवाज़ां पे निकलदे हन जेड़ा आवाज़ां सुन के सही फरमाए मैं बर्दाश्त भी नहीं कर सकदा। अज दे बीबी को नमाज की आदत कोई नहीं। इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह आपने अपनी साहबजादी दी जनु शादी की है, बीबी रुखसत थी ते अब्बे दे घरों खावन दे घर पहुंची है। तहज्जुद दा टाइम थे, बीबी बावजू थी ते मुसल्ले दे उत्ते आ गई है। पहली रात 5 सिपारे खुदा दे कुरान दे तहज्जुद दे अंदर तिलावत फरमा छोड़न सी।
صبح دا ٹائم اٹھے صبح دی نماز ادا کرن تو بعد بی بی وے تو وظائف مصروف تھی گئی ہے برادری کٹھی تھی ون پہ گئی ہے عمرات یا عورتاں امیر ترین گھرانے دا عورتاں دعوت ہوتے آون لگن جنوں ساری عورتیں دی برادری کٹھی تھی گئی ہے سس صاحبہ آ گئی ہے میری بیٹی دروازہ کھول کے باہر تشریف گرنا عورتاں تیری ملاقات واسطے مشتاق ہیں باہر تشریف گرنا زیارت دا موقع دے اندر بی بی بائی کے جواب دیتے اماں 7 سال کل کھن کے آج تک میں بے نماز عورت دے متھے نہیں می لگی میری مجبوری ہے میں باہر نہیں می آ سکتی اما اعلان کھڑی کر دیا میری برادری میری کنوار دی مجبوری ہے 7 سال کل کھن کے آج تک بے نماز عورت دے متھے نہیں لگی میری کنوار باہر نہیں آ سکتی تمہارے متھے نہیں لگ سکتی ساری برادری دا دھانا نکل گئن چیخا نکل گئن رو کیا کہنے لگے مہربانی فرما بی بی کو آگ سا کو وقت دے چا اساں وعدہ کر دے ہیں جو ضرور نماز ادا کرے سوں پابندی نال نماز ادا کرے سوں باہر تشریف گرنا وقت امام دی لڑکی ہے جنوں بی بی باہر آ گئی ہے ہونے دی عذر معذرت دے ہوتے باہر تشریف گھن ہے آتے بی بی نے درس قرآن شروع کیتے عورتیں کو واعظ و نصیحت شروع کیتے ترائے دعوت ولیمہ چلیے ترائے دی دعوت و تبلیغ دا اثر تھے جو بی بی نے 700 عورت کو تہجد دا پابند بنا چھوڑے خدا دے قرآن کو پیار جو ہے اللہ فرمائے ان المسلمین والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما اللہ فرما بردار مرتے فرما بردار عورتاں روزے رکھن والے مرتے روزے رکھن والے عورتاں اپنی عزت دی حفاظت کرن والے مرتے عزت دی حفاظت کرن والے عورتاں خدا دا خوف دل وچ پاون والے مرتے خدا دا خوف پاون والے عورتاں مردے دے صفات بھی خدا نے بیان فرمائے عورتیں دے صفات بھی خدا نے بیان فرمائے خدا را اپنے اپنے گریبان دے وچ جھاتی پا کے اپنے اپنے گھراں دے اندر خدا دے قرآن دے قانون کو رائج کرو پردے دی پابندی ضروری ہے ننگے سر باہر نہ گھومن پھرن دے وہ بیبیوں کو جھلو اے سارا وبال تے سارا عذاب ایک ٹی وی نے آتے پیدا کیتے گھر دے اندر ہر بندہ دے وقت دی ضرورت ہے یار ہی کو وقت دی ضرورت سمجھتے ہیں دنیا دے کنجرے دے لباس کو دیکھ کے مسلمان دی بیٹی نے کنجرے دا لباس پاون شروع کر دیتے او جو نکرا پا کے پورے وجود کو ننگا کر کے سامنے آئے ہی بی بی سے نے بھی نکرا پاون شروع کر دیتے ہیں بازو بھی ننگے وجود بھی ننگا پورا وجود ننگائے ہی ننگے وجود دے تے خدا دی لعنت کری وسدی ہے ہکا ٹی وی دا عذاب تے وبال پورے گھر دے آ گئے بی بی خود بھی بے پردے بیٹی بھی بے پردے اما بھی بے پردے رات نہ لیے خدا دی لعنت کری وسدی ہے ننگے سر دے تے خدا دی لعنت ننگے چہرے تے وجود نال گھر تو باہر نکلن نال خدا دی لعنت ناجائز تعلقات رکھن نال خدا دی لعنت تے عذاب جہنم دے سوا بھی کوئی راہ بھی کوئی نہیں دنیا تے بھی ذلیل تھی سی تے آخرت دے اندر بھی جہنم دے کھلے کھاسی خدا دے قرآن دے مطابق اگر زندگی گزر پئی ہے تو دنیا بھی بن گئی ہے آخرت بھی بن گئی اللہ تبارک و تعالی نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج دنیا دوتے نمونے دے طور تے پیدا کیتا حضور دے گھرانے کو دیکھو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دی زندگی کو دیکھو اما عائشہ صدیقہ دی زندگی کو دیکھو نمونے دے طور تے خدا نے پیغمبر دے ازواج کو پیش کیتے کہ اما خدیجہ دی زندگی دیکھو کہ غلیظ ترین معاشرے وچ رہدے ہوئے اما خدیجہ طاہرہ دے لقب نال مشہور ہے دو خامد دی زندگی نے وفا نہیں کیتی پہلی شادی کیتی ہے خامد وفات پا گئے ول شادی کیتی ہے خامد وفات پا گئے تریجا خامد حضور پاک صلی اللہ علیہ وسلم اما کو نصیب تھے اس ویلے دے حالات ہر انسان دے سامنے ہن کے اعلان نبوت تو پہلے کیا کیا کردار ہن عرب دے اندر کیا حالات گزر رہے ہن
لیکن ایوں جے خطرناک حالات دے وچ رہندے ہوئے بی بی خدیجہ طاہرہ دے لقب دے نال مشہور ہے. کیا ہا کہ عزت دی حفاظت ہے. میرے دوستو بزرگو، پردہ ہر حال وچ فرض ہے. با پرد تھی کہ اپنے بچے کو رکھو، اپنی چار دیواری دی حفاظت کرو، اپنے گھر دی حفاظت کرو، اپنے بیٹے کو بچاؤ. غلیظ ترین معاشرے دے وچ رہندے ہوئے جڑا بندہ اپنے آپ کو سنبھال گئے، خدا دے قرآن نبی سی دے فرمان دے مطابق زندگی گزار گئے، اے بندہ کامیاب تھی گئے. سید الکونین نے ارشاد فرمایا، جیڑی عورت دے ڈوہائی پیر سینے دوتے بدے ہویان، ڈوہائی ہاتھ پیشانی دوتے بدے ہویان، اے دین دا مذاق اڑین دی ہے. نماز دوتے مذاق حیض و نفاس دے وچ رہندے ہوئے پاکی دا انتظام نہ کریں دی ہے. جدوں نشانی ظاہر تھی گئی ہے، بی بی پاک تھی گئی ہے، فوری غسل کرنے، کپڑے بدلنے، نماز دا ٹائم جو آگے تے بی بی پاک تھائیے. اتنی وقت باقی ہے کہ اللہ اکبر ہوں نماز دے وقت آگ سکتی ہے. اے نماز ہندے سر دو تے فرض ہے، ہی نماز کو ضرور ادا کرنے، پاکی دا لحاظ کرنے. جدوں حیض و نفاس دے جہارے ہوئے صحابیات دا تا اے علماء رات دا اٹھی تے ڈیوے بال کے اپنے کپڑے کو چیک کریں ہن جو کتنی پاکی دی نشانی تے ظاہر نہیں تھی آئی. جو اساں پاک تھی گیا ہوں تے نماز سارے کل چک ونجے، نماز رہ ونجے. اتنی حفاظت کرنے آن آج تانٹی وے جلاوان دی نوبت بھی نہیں آن دی. ہر گھر وچ لائٹاں لگیاں ہوئی ہیں، بجلیاں چلیاں ہوئی ہیں، صرف بٹن دباوان دی دیر ہے، روشنی کی روشنی آ گئی ہے. لیکن جیڑی بی بی دین دا استہزاء ودی کر دی ہے، دین دے نال مذاق ودی کر دی ہے، پردے دا سونے سے مذاق شروع کر دیتی ہے، نماز دا سونے سے مذاق شروع کر دیتی ہے، پاکی پلیتی دی بات سونے سے مذاق شروع کر دیتی ہے. ایک اتنی دیر پلیت رہن دی اجازت کوئی نہیں. جدوں مرد جنبی حالت دے وچ آونے، عورت جنبی حالت دے وچ آونے، سب تو بہتر ایویں ہے جو فوری اپنے آپ کو پاک کرو. وگرنہ اتنی اجازت ہے اگر تھکا ہویا ہے سفر تو آئے تے جنبی تھی گئے ہن اے سکون بھی کرنا چاہندے، این دے واسطے بہتر ہے جو سب تو پہلے ونجے باوضو تھی ونجے، گندگی کو دور کرے، نماز والا وضو کرے، غلولیاں کر کے نک وچ پانی پا کے ول تھوڑی دیر سم ونجے. اتنی جلدی اٹھے اذان تھی وے فوری ہی نہ غسل تھی ونجے. ہوں ٹائم دی نماز مرد بھی با جماعت مسجد ادا کر سکے، عورت بھی گھر دے وچ نماز ادا کر سکے. اتنے تک اجازت ہے. وگرنہ جو ہی جنبی حالت تھیندی ہے فوری پاک تھی ون دا حکم ہے. مرد بھی پاک تھی ونجے تے عورت بھی پاک تھی ونجے. جو جڑے گھر دے وچ جنبی بندہ رہندا ہوئے ہوں گھر دے وچ خدا دی رحمت دے فرشتے بھی داخل نہیں تھیندے. لا تدخل الملائکۃ بیتا فیہ سورۃ ولا کلب ولا جنب. جڑے گھر دے وچ کتا موجود ہے، جڑے گھر دے وچ ننگیاں تصویراں لگیاں ہوئی ہیں، مردیں دا تصویراں، عورتیں دا تصویراں، تصویر والے گھر دے وچ خدا دی رحمت دے فرشتے نہیں آندے. جڑے گھر دے وچ کتا موجود ہوئے ہوں گھر دے وچ خدا دی رحمت دے فرشتے نہیں آندے. جڑے گھر دے وچ جنبی مرد جنبی عورت موجود ہوئے ہوں گھر دے وچ خدا دی رحمت دے فرشتے نہیں آندے. ہی واسطے پاک تھیون جلدی نال مرد واسطے بھی ضروری ہے تے عورت واسطے بھی ضروری ہے. اپنے آپ کو سنبھال کے رکھنا ہے. سونے محبوب دے فرمان دے مطابق زندگی گزار کے دکھاونی ہے ول کامیابی ہے. اگر اپنی دنیا دی محبت وچ مرد بھی رہ گئے عورت بھی رہ گئی ہے، پردے دا لحاظ نسی رکھا، اپنی زبان کو کنٹرول کر کے نسی رکھا، ناجائز تعلقات کو نسی سنبھالا، سیدے فرمان دے تے عمل نسی کیتا، اے دنیا تے بھی ذلیل تھی سی، قبر چی ذلیل تھی سی، آخرت جہنم دے کھلے کھا سی. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جہنم میں کثرت نال عورتیں کو سردا ہویا ڈٹھے. انہیں دی وجہ اے ہے جو انہا شکر ہے اللہ تبارک و تعالی دی اطاعت دا مادہ بہت کم ہے. حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مطابق زندگی گزارن دا مادہ بہت کم ہے. خاوند دی فرما برداری دا مادہ بہت کم ہے. جیڑی عورت دے تے اون دا خاوند ناراض تھی گئے این عورت دی نماز 40 دن تک ہی دی نماز بھی قبول نہیں تھی کہ تیرا خاوند تیرے کول ناراض تھی یا کیوں ہے. سوچن دی بات ہے. مرد بازار دے وچ ونجے، شہر وچ ونجے، کہیں عورت دے تے نظر پائے گئی ہے،
اتنی فریفتہ تھی گئے ایک لحظے دی جھلک ڈٹھی اس فریفتہ تھی گئے تے جیڑی بی بی سین گھر دے وچ بیٹھی ہوئی ہے ساری زندگی ہی دے گھر وچ گزار رہی ہے انہیں ایہو جا اداواں کیوں نہیں اپنایا کہ ہی دا خامد ہی دے نال ہی منسلک رہے جیڑی عورت نے ایک جھلک دکھائی ہے جوان کو پکڑ کے گرفتار کر کے دس تے جیڑی ہی دے گھر دے وچ بیٹھی ہوئی ہے رات نال نہیں ایہو جی ادا کیوں نہیں اپنا رہی کہ اپنے خامد کو کور کر گھنے آوے جو سی گھر دے وچ خامد اے تا اگو کڑھلیاں تیار کیتی بیٹھی ہے ڈنڈکے تیار کیتی بیٹھی ہے کہ تے میں کو گھن کے کیا دیتے تے بھوکے ننگے دے گھر وچ میں ڈٹھا کیا ہے نہ شکریہ ساری زندگی جو ہی دے وفا کر ہی دے ضروریات کو پورا کر ہی دے خواہشات کو پورا کر ایک نہیں جو ہی دی بات نہ منے سے فوراً ہی کو جواب دے سی کہ تیں بھوکے دے گھر میں ڈٹھے کیا ہے اے نہ شکریہ ہے نہ شکر دی نہ کو سزا ملتی ہے کہ جہنم دے اندر لٹکے ہویا کھا جائے جہنم دے وچ سزا کھا رہیا چغل خوری عام چغل خوری کر کر کے سس بیٹھی ہوئی ہے اپنے بیٹے کو اپنا بناون واسطے اپنی نوح دا گلہ بیٹھی کر دیے کہ اندے وچ فلاں آئے بے نوجوان دے دل وچ نفرت پیدا تھی گئی ہے آخر او بھی تو کہیں دی بیٹی ہے تیرا بیٹا تے کو پیارا ہے تے ہی دا پیو ماں ای کو کھٹا کر کے تیرے گھر میں سٹ گئے آخر یہ بھی تو ہونے دی اولاد ہے ہی کو تو گھر ملے عزت نال ابے دے گھروں رخصت تھی کہ تیرے گھر آئیے جنہوں تیرے ہتھیں آ گئی ہے تائیں دے شکایات لا کے خاوند دے ہتھوں کو ذلیل کرا چھوڑے سید فرمان ہے کہ جیڑی سس اپنی نوح دا گلہ کر رہی ہے تے اپنے بیٹے کو اپنے قریب کر رہی ہے اے سیدھی جہنم وچ ویسی جہنم وچ جا بیٹھی پڑے دی ہے چغل خوری کو ایک ایسا عام بات سمجھتے ہیں حالانکہ چغل خوری ایہو غلیظ ترین گناہ ہے کہ گھریں کو تباہ کر کے رکھ رہے ہیں اجاڑ رکھ رہے ہیں علماء کرام نے لکھے کہ ایک بندہ اپنے غلام کو بازار گھن کے بیچ رہا اعلان کھڑا کرنے میاں اے غلام تندرست بھی ہے صحت مند بھی ہے کمکار بھی بہت خوب کریں دے لیکن ایدے وچ ایک عیب ہے کہ چغل خور ہے ایک ذمہ دار گزرے ہوا کہ یار صحت مند بھی ہے کمکار بھی کرے سی چغل خوری تو ایک عام بات ہے ہر بندے وچ اے مادہ پاتا ویندے غلام کو خرید کر کے گھر گھننا ہے ایک سال تا پورا اس غلام نے ایو جی وفاداری کی ہے کہ مالک کو خوش کر دیتے سے انہیں دل اپنی جہ بنا گئے بڑا کم کیتے سال تو بعد انہیں اپنا کم دکھاون شروع کیتے لیکن یہ اپنی مالکہ دے کول پہنچ گئے آکھن لگے میری سردارن بات ہے کہ میرے سردار دے ناجائز تعلقات ہیں وہ تو میرے کو پتہ ہے باہر میں ہوں نال ٹردا تیرے علم تے گال کوئی نہیں تیرے کو نفرت میں نہ کریں دے ان قریب ہونے دوجی شادی کر کے بھی ایک عورت گھن کے تیرے گھر رہتا ہوئے سی اس بی بی دے دل وچ بڑی تکلیف تھئیے رنجیدہ تھئیے غمزدہ تھئیے کہ میرا سردار میں تو نفرت کھا کے پتہ نہیں کیوں دور بدا تھی سردار دے کول پہنچ گئے آکھر لگے سردار تو سدھا گھر کو چھوڑ کے باہر چلے وینو بلا میں کو پتہ ہے جو تارے پیچھو کیا تھی نے تاری گھر والی دے ناجائز تعلقات بھی نہ تھی نا سردار علیحدہ پریشان بی بی علیحدہ پریشان ول آگے سردار بی بی دے کول آکھر لگے ایک نسخہ ہے اگر او کریں چاہ تو اے تیرا مطیع فرما بردار بنوے سی او اے کہ این دی ڈاڑی دے اس طرح دے نال ایک نو وال کٹ چاہ انہیں کو اپنے کول رکھ اے اوہ تیرا فرما بردار بنوے سی جی میں پہلے بی بی ہی چیز کو سوچا جو میری اصلا جدا نہ تھی ونجو نکھڑ نہ ونجو آکے تو کوئی مسئلہ نہیں جلے وہ آسی سمسی میں وال کٹ گھنسا سردار دے کول پہنچ گئے سردار صاحب آج تو ساں کو ہی سو شام کو تاری گھر والی تو کو ذبح کر دے سے میرے کو پتہ ہے میں یہ حالات تو واقف ہاں تو ساں باہر چلے ویندو سارے گھر کو میں کھڑا دے دا سنبھلینا اگر میرا کوڑ سمجھو تو ساں جھوٹ موڑتی نیدر بنا کر سم منجائے ولے گنا ہے اور سردار علیحدہ پریشان ہے گھر والی علیحدہ پریشان ہے وہ کوئی پریشانی ہے پتہ نہیں میرا سردار میں تو کیوں نفرت کھا گئے سردار کو پریشانی ہے کہ پتہ نہیں میری گھر والی ٹھیک چلتے ہوئے میرے کول کیوں نفرت کھا گئی ہے جنہوں سردار گھر وچ آئے جھوٹ موڑ دے نیدر بڑھائیے خراٹا مارے بی بی تڑپ دی بیٹھی ہے کہ کہیں صورت گھنے وال میں گھن گھنا تے اوہ میرا بن ونجے جی میں پہلے ہاں اس طرح چاہ کے جنہوں قریب آئیے بس رکھن والی ہے والاں دے ہوتے تے اٹھی پیا چاہ کے تمہیں کو ذبح کر رہی ہیں ہمیں اس طرح کھس گی دس گھر والی کو لٹا کے ہوندی گردن جدا کر سکتی ہے عورت دے خاندان کو پتہ چلے او آگن انہاں مرد کو پکڑ کے لٹائے تو ہوں اس طرح نال ذبح کر سکتے گردن انہاں بھی جدا کر چھوڑی مرد خاندان کھڑا تھی گئے عورت دا خاندان کھڑا تھی گئے
دوہائیں خاندانہ وچ جنگ چھڑ گئی ہے، او بھی برباد تھی گن، اے بھی برباد تھی گن، ایک چغل خوری نے پورے گھرانے کو برباد کر کے رکھ چھوڑا۔ یہ کو اسا عام گناہ سمجھ دے سے، چغل خوری لڑا بھڑا، غیبت چھوٹا گناہ ہے، چغل خوری وڈا گناہ ہے۔ غیبت ہے کہ کہیں بھرا دا کان پیچھوں گلا کرنا، یار انہیں وچ فلانا آئے بے فلانا آئے بے، او بندہ سنتے غم زدہ تھی وے، پریشان تھی وے، تے کو حق نہ بندہ ہاں میرے خلاف ایک گال کرنا۔ چغل خوری ہے لڑا بھڑا کرنا، ایک بھائی دی بات سنتے دوجے دی سنتے، اے بے کوں درمیان جوان ودا چل دے۔ چغل خوری کرن والا بندہ ذلیل و خوار تھی سی، نہ دنیا پیسے سے نہ آخرت پیسے سے، مرد تو ذلیل تھی سی، عورت ہے تو ذلیل تھی سی۔ جیتا خدا دے قرآن نے، سنے نبی دے فرمان نے عورتیں کو تنبیہ کیتی ہے، ہوں جا دیتے ہیں مردے کو بھی تنبیہ کیتی ہے کہ تسا بھی اپنے آپ کو سنبھال کے رکھو، تسا بھی عورتیں دو تو ظلم نہ کرو۔ کہیں کی جگہ دے تے رواج ہے سارے گھر دا کاروبار عورتیں اٹھا رہی ہیں، مال کو گھا سٹن واسطے عورتاں گھر تو باہر نکل کے گھا کٹ کے آ رہی ہیں، فصل دے وچوں گھا کو تلاش کر کے گھر دو آ رہی ہیں، اتنی پگھرو پانین پورے وجود بدبودار تھی گئن، والا ہوں دے ہوتے اعتراضات کھڑا کرے نہیں، جے کو سارا نہیں کاروبار گھدی ودائیں، عورت دے ذمہ تا کوئی نہیں، تیرے ذمہ ہے خدمت، اندے ذمہ تیرے گھر دی خدمت کرن، تیرے ذمہ ہے روزی تلاش کر کے گھر وچ ملا کے وہ کو کھواون۔